إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون. कंहिं बि शइ जे ठाहिण जो मां रब इरादो फरमाईंदो आहियां, उनखे हुकुम कंदो आहियां, कुन थी पओ थी पवंदी आहे, बसि आहे कुन सां गॾु. पर ख़बर न आहे, हिकिड़ी ॻाल्हि सम्झ में न आई आहिनि त सभु ॻाल्हियूं सम्झ खां मथे. मालिक ख़ालिक कुन सां जॾहिं काइनात ठाही त असांखे कुन सां वॾो करे पैदा करिया, नंढड़ो छो पैदा कयईं? वरी अमर साईं खे इलाही तकलीफ़ आई बचे पारे में, बचे जी थोरी तबियत ठीक न थिए त सॼी राति जीजल अमर वेठे गुज़ारे. बचड़ा ॾाढा प्यारा ऐं न उन ॿार खे कमाइण जी ताक़त आहे, न हथ सां खाइण. वाह कादरत जी कुदरत, इन खे चइबो आहे والله خير الرازقين. اللہ بھلے رزق دے رہا ہے. پکھی پرندہ پرندہ چرندہ جن حیوان انسان کیے پہ پالے انہی دے کرے ننھو کرے پیدا کئی जो तोखे मथां यकीन न थिए. तूं चवे त मां कमाए थो खावां, पंहिंजे ताक़त सां थो खावां, ऐं यतीमनि जो माल थो खावां, जुआ थो खेॾां खावां, खेॾां तरे थो खावां, या व्याज थो खावां. न न, रब पाक नंढड़ो करे इन खे करे पैदा कयो त तोखे यकीन थी वञे. वल्लाहु ख़ैरु राज़िक़ीन. बेटाई साईं जा तर्जुमा अहिड़ा आहिनि जो जेतो बैत बैत भायां. हाणे माण्हू चवंदा बैत कुझु वक़्त खां पोइ चवंदा इहे बैत आहिनि, तंहिंजे करे मां अॻ में ई ॾसे छॾियां त इहे बैत न आहिनि. जेतो बैत भाया उहे आया तूं आहीन, नियो मन लाहीन प्रिया संदे पार. इहो अहिड़ो त आयतुनि जो तर्जुमो आहे मुंहिंजो, जेकॾहिं पढ़ंदे त मुंहिंजे तर्जुमे में इहो रखियल आहे त प्रिय सां तुंहिंजी मुहबत थी वई. हाणे इन जो तर्जुमो मिटाईसीं रहमत अलाह सां. हाणे कंहिंखे सभु कंहिंखे तुंहिंजो आसरो आहे, पर वरी इहो बि ॾिसो था त जंहिंखे न दादो आहे न बिजो, न हर कयो न बिज छॾियो. जनी दाद न बिज तनी तुंहिंजो आसरो अॻ में ॾे उन्हनि खे पोइ भारे सिज. वल्लाह ख़ैरु राज़िक़ीन. हैरानी आहे त हाणे त खणी कुझु चुरण फुरण जी ताक़त आहे, पर जॾहिं ज़ईफ़ थी वेंदो माण्हू, ऐं ज़ईफ़ माण्हू वरी अखियूं अंधियूं थी वेंदियूं, सफ़ा ज़ईफ़ थी वेंदो, कन ॿोड़ा थी वेंदा, अखियूं अंधियूं थी वेंदियूं, हथ पेर कम न कंदा, अकुली कम न कंदो, किन धोइण वारो मुश्किल हूंदो. तॾहिं रोज़ी खाराए ॾाढा. माना रोज़ीअ जी ग़लती नाहे करणी, ऐं ईअं न चवणो आहे त मां कमाए थो खारायां. बिल्कुलु कमाइण जो रस्तो ॿियो आहे, रोज़ी मिलण जो रस्तो ॿियो आहे. कमाइण जो रस्तो रोज़ी मिलण जो रस्तो. हाणे तव्हां बिज छटे था अचो कणिक जो, सॼो साल हुनखे सांडियो था, मथां कीड़ो खाए दवाऊं था ॾियो, पेचरी में था सांडियो, कुल्फनि में दालनि में दवाऊं था ॾियो त मथां का शइ खाई वञे. पर वरी जॾहिं पोखण जी मुदत थी अचे त ज़मीन में हारे था अचो, कीड़नि खे ॾेई था अचो. हाणे इहो कहिड़ो अकुल आहे, इहा कहिड़ी कमाई आहे जो कीड़नि खे अनु ॾेई अचे ऐं खाई बि कीड़ा वेंदा आहिनि. पोइ काग़र करी कीअं थो हुनखे फुटाए, कीअं तीला ठाहे, कीअं हुन जा संग ठाहे, कीअं अनाज पैदा करे. इन जो यानी कमाइण सां वास्तो न आहे, इहो मालिक ख़ालिक़ु पाण. अंब जी खखरी तव्हां जे करे पोखियो था, उहा कीड़ा खाई था वञनि.
تو پیارا دوستو وہ وری چھاما تو پھٹے اللہ جانے تو کی ان کی پیدا وری ون وری بھلا ان میں تا کمائن سان تو ان مصری کی وجہ تو بھلا امب میں مصری کی وجہ تو میٹھان کی وجہ تو وہ وری نڈڑے موزر دی مو بور تے وری داڑو وری ہڈو وری وڈو امب تے تو ان وڈے امب میں تا کی پا جو ان کی تے کرے والا خیر نال کی منن پر پر باہر دے میں تا اگ دی اچھا تھی کو باہر نہ کی ماں جی پیارا وری پیارا دوستو انسان چاہیے حیوان پکھی پرندہ در در چر جا وری ملائکہ بٹھایا جن بٹھایا نبی بٹھایا اساں دے نبی جو سردار حضرت عیسیٰ علیہ السلام اے اللہ دے کرم جا رب مکے نبی تے کہہ دی پر پریا جو مکے عمر اڑو محبوب اساں کے ملیا چا سبحان ڈاڑیا چا سبحان حسن حسین جنت جی جوان جا سردار سرداری کی کیڑی ضرورت ہے کیڑی ضرورت ہے سرداری کرے فمیں عامل مسقال ضرورت خیر ہے رب مے عامل مسقال ضرورت شر ہے واری جے ذرے جترو نیکی جو کم کدو ان جو بدلو دی اس وری بد عمل کدو ان جو بدلو دی اس ہن جنت میں بیا تے آلیا ہن سردار دی کیڑی متھا جیا پر نہ ہتے بھی سردار نہ ہتے بھی سردار دادیا دادیا تے سبحان اللہ اے اساں کی قرآن پاک میں نے مامو بڑی حدیث میں کن جو خیال ہے یہ قرآن شریف سن دو جی ان جو خیال ہے چھو تا اسا جو کہتے ہیں اعتراض نہ کن جو خیال ہے قرآن شریف سن دو پر حسن حسین پاک کرے شہید تھو شہادت کا پو قرآن پاک پڑھی شہادت کا پو جے کرے کنو تھی یہ قرآن شریف تو پو پڑھے نہیں ضرورت نہیں حسین پاک کا یہ ٹھپو ہنی دنو تا قیامت تا یہ قرآن پڑھی گیا کو مانو تے ابو فوت تھیو بھا فوت تھیو نماز کی پڑھا ہن ان میں کم میں مصروف آیا مکے زخم تھی پیو پھٹ تھی پیا واہ سونا حسین رگ رگ میں زخم تب سر سجدے دے آ جا حسین علی مقام سرکار ندھی لائے کھا وٹھی یہ متا پچے تے یزید حق دیا جے کرے پچے تو یزید حق دے انہی دی مزیا اساں جو کہہ دے اعتراض چھو کہہ کے یزید پسندا کوئی حسین جو بنا گاد جدے حسن میر حسین ننڈڑا پیارا دوستو کائنات جو سردار صلی اللہ علیہ وآلہ وسلم چو سو سبحان اللہ دل کھولے تو سو انہیں تینی کے کلن پاکر پر کھڑی پانچا زلف مبارک رکھ انہیں کے ہتھ پاکر میں لئی اور اٹھا وہاں گرانا راجہ جا سبحان شان آہے گلن یزید جو شانی یہ چیزوں چاہتا جی جو اساں کے مولا فرمایا الحسن و الحسین سید شباب اہل الجنہ جنت دے جوان جا سردار ہی ہے یعنی ہتے بھی ان کے سردار منی تو تنے تو وہ سرداراں دے غلامی میں ہوندا جو اساں ہر کے دی مرضی آ پر اساں جا سردار حسن میر حسین آئے اساں جا سردار حسن میر حسین آئے باقی جے کو نہ منے تو دے مرضی آ باقی اسا یہ چوندا سی تا کریم دے کلن جا سوار حسن میر حسین
وری ہیدا دے کرے زلف مبارک مہار کرے داجن حسن میر حسین یہ حسن پاک ہیدے مہار پاک ہی خیال فرمائے تو مہو کریم ہیدے اٹھیا رنگت کرے ہی پیار وری حسن میر حسین کے راضی کرن دے ہیدے حسین پاک خیال فرمائے تو ہیدے پیار اٹھوا کے رنگت کرے ایکڑے دفعے کریمن کے برکے مٹان کا بعد ابو بکر صدیق سونے جیے جو حسن میر حسین آیا کچہری میں ابو بکر صدیق ایکڑے شہزادے کے سجے کھلے دے بے کے کھبے کھلے دے وری زلف مبارک پانجا انہن دے ہتھن میں دئی اٹھ واگے رنگت کرے پیو ہلے صحاب چیو واہ جو سواریا ابو بکر صدیق فرمایو اللہ جی ذات قسم واہ جو سواریا اللہ جی ذات قسم واہ جو سوار ہے ماں کریم رحمت للعالمین کے یہ کھڑے دے بیٹھو ہو جو سبحان اللہ دل کھلے جو سبحان اللہ سو مجھا پیارا دوستو اساں دا شہزادہ اوہ ہے سردار سید سردار اوہ ہے جو اڑو دنیا میں آیو ہے ایکڑے دفعے حسن میر حسین ہی بھی کرم فرمائی ایکڑے دفعے کریم صلی اللہ علیہ وآلہ وسلم سر پاک سجدے میں رکھو ہیدو امام حسین علی مقام سرکار جنہ چند تھا کائنات سردار صلی اللہ علیہ وآلہ وسلم یہ پٹھیے مبارک دے چڑھی سر پاک سجدے میں رکھو واہ واہ سونا حسین تجھے مسلم سبحان اللہ بابا ساجا سردار ہے سبحان اللہ اجا بھی دل کھولے چو سبحان اللہ بھلا ایو چڑو بدھایو ایڑو کا جو مسلو دتو جی سجدو کتے تو دے اللہ جے اگے سجدو کرے تو پر کیڑی جایا موہر نہ پوندا واہ سونا حسین بین بھی اللہ کے سجدہ کیا پر تو کہ ایڑو مسلو ملوا جو دنیا میں ایڑو کو لال آئیو آنا جائیو کریم صلی اللہ علیہ وآلہ وسلم سبحان ربی العالی تو حسین علی مقام سرکار بھی سبحان ربی العالی وری بیو دفو وری چیو دفو حسین علی مقام سرکار بھی فرمایا سبحان ربی العالی تاتے حسین علی مقام سرکار سر پاک سجدے مو نبیا کھڑن ایڑا نظرہ کہیں جاتی سا کہ جاتی ایڑا ڈگا سجدہ کر تاتے 72 دفعہ تے سبحان ربی العالی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم جو انہیں میں راضی ہا تو رب رحمانہ بھی فرمایو یہ نہ رب فرمایو تھا پری اتو چھا جائیے تو یا شہزادہ پری اتو اگ میں نماز پوری کر رب تو فرما تیری یہ تو جی مرضی ہی ہے تو ماں بین میں راضی آیا تو بھلے تو جو بیٹھو گو سائز ہو جے تو جے شہزادے جو بیٹھو گو سائز ہو جے تاں سے سبحان ربی العالی 72 دفعہ کیا حسین علی مقام صاحب سر پا کر محبوبن کریم نماز پوری فرمائی سچے مدینے پاک میں یا خوشبو گھر گھر میں علی ہوئی اج حسین پاک ایڈو ڈگو سجدو کرن فرمایو او پری ابو نے سان پیار فرمایو ہو جا ڈاڈیا جا سبحان اللہ پری ابو نے سان پیار فرمایو سجی شہر میں تا تے حویلی پاک میں بیا خوشبو اچی وئی جیجل امر صاحب کی خبر پئی جیے جو حسین علی مقام سرکار جا حویلی پاک میں ننڈرائی تشریف فرما تھا تا جیجل امر صاحب فرمایو پتر حسین سونا حسین جی اما مجھے اب بیٹھے ایڈی تکلیف ہے نہیں میں بھی جو سردار ایڈو ڈھگو سائی دو مبارک کر کئی اما تو رنج نہ تھی انشاءاللہ حسین پاک یہ دورا رہے ڈاڑیا ڈاڑیا جو سبحان اللہ پیارا دوستو جلے حسین علی مقام سرکار دنیا میں تشریف فرما تھا تا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم کے عزرت ہوئے سرکار کا اوہاں جے پاک نیانی فاطمہ تو زہرہ سیدت النساء آئی جنت فاطمہ جنت جے اور تم جے سردار اوہاں جے نیانی پاک جے گھر شہزادہ جائے وہاں
کریم صلی اللہ علیہ وآلہ وسلم تشریف فرما تھا شہزادے کے ہتھن پاکر کے کھنی ہنج میں وری بیارے ڈاڈو خوش پیا تھن حویلی پاک مو مبارک ہو مرن داکا مبارک ہو مبارک ہو مبارک ہو سرکار تے سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم فرمایا ہے جو نالو حسین ہے چہرے پاک دے دسن پیا یہ دسن دے دسن دے خوش تھی دے تھی بے پیارا دوستو اکھے میں گوڑا جو برسا اے مٹی پیارا دوستو مٹی مبارک بی بی ام سلمہ کائنات سردار صلی اللہ علیہ وآلہ وسلم رانی پاک بی بی پاک جی آقا فدا کا ابی و امی یا رسول اللہ اسا سبنی جی اما سائن چو سبحان دادی چو سبحان بی بی پاک فدا کا ابی و امی یا رسول اللہ جی قربان کیا وہ جو ابو ابو راوانا قربان بی بی ام سلمہ ہی مٹی پاک حسین پاک جی شہادت جی آقا مٹی موجود ہے رد تھی پے وہ سمجھ جائے تو سونو حسین کربلا میں شہید تھیو مقصد یہ وٹھنو پدو شہید تھیو من حق تے حسین سبحان اللہ یہ نہ یہ لاڑیا جو سبحان اللہ من حق تے حسین پاک نو جو سبحان اللہ پر مجھے پیارا دوستو جدے محبوب کریم نے پردو فرمایو اور حسین علی مقام سرکار کربلا میں آیا تھا اور اتے مجھا پیارا دوستو جرے قربانی جو ٹائم اچھے تھے انہا وقت بی بی پاک خواب تھی دیسے کائنات جا سردار صلی اللہ علیہ وآلہ وسلم کربلا جے میدان میں تمام پریشان خیال میں اتے گھومن تھا داڑھی مبارک تے مٹی جو غبار ہے کپڑن پاکن تے مٹی جا غبار ہے انہیں ملے مجھا پیارا دوستو اساں جی جل امر جیئے جو نندر میں ہا چھرکو بھرے جو اتھن اور جلدی جلدی وہاں جگہ کائنہ جس سردار مٹی پاک دنی یہ شیشے میں جو رسنتا اجوہ مٹی نہ ہے رت تھی گیا امام حسین سمجھاؤں تو پاک حسین حق دے اجو کربلا جی میدان میں شہید تھی ہو دادا نانے سائیں جو وعدو پورو کہو زبان پاک پوری کہی امام حسین علی مقام سرکار جکو کربلا جی میدان میں پانچے نانے جی امت چھڑائن اللہ پانچو سر قربان فرمایا چو سبحان اللہ یہ کہی چو یہ سب دل سانچے سید نے کربلا میں وعدے نبھا دیے ہیں سید نے کربلا میں وعدے نبھا دیے ہیں دین محمدی دین محمدی گلشن کھلا دیے سید نے کربلا میں وعدے نبھا دیے ہیں سید نے کربلا میں وعدے نبھا دیے ہیں چو سبحان اللہ رگ رگ میں زخم آئے پیارا دوستو پر ان مال میں نانے جی نماز نہ چھڑے جے کو نانے حکم کہو وہ پورو کرے دکھارے اور رب کے سجدو کہو چو سبحان اللہ متا کوجے دا ابو فوتیا پٹوفا ہوتیا با واہ سونا حسین دین محمدی کے گلشن کھلا دیے ہیں سید نے کربلا میں وعدے نبھا دیے ہیں سید نے کربلا میں وعدے نبھا دیے ہیں چو سبحان اللہ اسان سنن جو خیالہ اسان کھاؤں نہیں صدقو انہوں جو تھا ناڈیا ناڈیا جو سبحان دل کھولے جو سبحان انہیں میں چند گالیوں ہماری خدمت میں حاضر آئے سمجھا میں اچھے تو دل میں سانڈ جو جے سمجھا میں نہ اچھے تو اسان پیریے جے محبت واری گالیوں خیئے
وہ چوے تو حسن میر حسین حق تے ہی نہ اسا وری سمجھوندا اسا کھاؤں ہی صدقو انہاں دے انہے میں چند گالی آوا جی خدمت میں پیش آن حدیث قدس میں آتا لو لا کلمہ خلق الافلا پری تو کے پیدا نہ کیا تب کچھ بھی پیدا نہ کیا وما ارسلنا الا رحمتا للعالمین قرآن پاک میں اپنی تو کہ نہ موکلو تذیک مگر جہان انجلا رحمت بنائے رب ہے رب العالمین اپ پری کے ٹھائے تھے رحمتا للعالمین رحمت مالک اگ میں موکلی اللہ دی رحمت کے لیے اپنی اللہ اگ میں رحمت موکلی وہ ہر شے دی نہیں پر اترو دی نہیں جو وہ انت اودو نعمت اللہ لا تو سوا بنا اتنی تا تے نعمت کہیں تم جو گنیو تے گنے ہی نہ سکدا پر سبحان الذی اسرا بعبده لیلا من المسجد الحرام الى المسجد الاقصی الذی بارکنا حوله لنوره من آیاتنا انه هو السمیع البصیر سبحان اللہ پاک بات آیا ہوا سبحان اللہ اسرا جے سیر کرایا اس اسرا بھی ہمیں پنجاب دے کے لیلا را کے ذرے سے من المسجد الحرام الى المسجد الاقصی کعبے والی مسجد کو مسجد الاقصی تائیں تے پیری کے پاجو نشانی او برکت کو نکارا تے پیارا دوستو معراج والی رات جدی کریم صلی اللہ علیہ والہ وسلم فکان کعبہ قوسین او ادنا ان مقام تے پتا بن کمان جترو ان کام وجو رائی تو ربی عز وجل فی اصل صورت ما پاجے رب کے حسین صورت میں دتو وہ پیری کے ہوتے پیارا دوستو دیدار کرتے اللہ سالا ڈاڑیا دوستو انہ رات سب نبی پیری کے انتظار میں اللہ سالا میرا جواری رات آسمان سے بٹھا یہ سب نبی اگ میں پر کو مٹا گیا یہ سب نبی پر کے مٹان کا بعد میں اللہ سالا آسمان سے بٹھا پیری سا گڈ نماز پڑھو چا سبحان اللہ او کچاری بھی تھی کچاری کیا تھی جو حبیب کریم کی حضرت موسی علیہ السلام عرض کر سے چھا ملیا انہیں جے کرے کچاری دی دنیا وارا چار کرے کو نہ سکے لنترانی پر رائی تو ربی عز وجل فی اصل سورہ ما پنج رب کے حسین صورت میں دیکھوں موسی سنا 50 وقت نماز ملی ہن یہ حضرت موسی علیہ السلام وفات کو پیو عرض کرے کہ نہ ڈاڈیا جو ہن جے کہ چوندا قبرو مٹی جو ڈھلا ہے تے کچاریوں دا کر آں باقاعدہ تے بدھو فائدہ بھائی کو نے فائدہ تے ایو سائیں ہن برابر نماز ملیا مجا پری پر کو نہ پڑھاندا مجا پری اک نماز پڑھا 3 کروڑ سالن گا ودھیک جے کو دوزخ دے عذاب میں مانو مرن مجا پری علاج کھڑی سونا قبول کر موٹی ونج پری موٹی یا رب جی دربار میں مجا مالکان معافی ملے نماز کا کچھ گھٹ ان پری پنج وقت معاف وری حضرت موسی علیہ السلام نا نہ مجا پری انیا نہ انیا گھڑیا انیا موٹی ونج وری کو پنج نو دفعہ حضرت موسی علیہ السلام یہ وفات کو پو جا علاج ہے ہن منو یا نہ منو تہاں دی مرضی ڈاڈیا تو سبحان اللہ حضرت جعفر تیار انہیں کے تیار چھو سڑگو یعنی بعد وفات پری ازاں کچاری کر رہی دو محبوب کریم فرمائیں دا حضرت جعفر آئے وار شام ملک کو پانچے باہن جے زورت اڑا میں انہیں زامان کچاری دانیا جو سبحان دل کھولے جو سبحان حضرت موسیٰ علیہ السلام نو دفعہ علاج کیا نو پجا پنجی اکتالی وقت معاف دیا مجھا پیارا دوستو انیا حضرت موسیٰ علیہ السلام علاج پر فرسائی مانے دیتے ہکرو چکرہ پری تبوتا باری دیا پر الحمدللہ پری فرمائے ہوتا موسیٰ سونا آنے مکہ حیات ہو چے جو یہ پنجا پر بنجا لے لیو رب اعلان فرمائے پری آنے پڑھن پنجا سواب ساگو پنجا حضرت داڑیا جاؤ سبحان اللہ دل کھولے جو مال خیر نہ دنو فصلن آبادی نہ دنی چھو تو بما ارسلناک الا رحمتا للعالمین رحمت اچے تا ہلے نا
ڈاڈیاں جو سبحان اللہ رحمت اچے تے ہلے پیارا دوستو جڑے پری رحمت للعالمین کے وری موکلیں موکلی تے وری جہان ہونے والے ہلن شروع تھی ڈاڈیاں جو سبحان منا لولا کلمہ خلقت الافلاک پری تو کے پیدا نہ کیا تے کچھ بھی پیدا نہ کیا ہن ہڑے خیال کر مجا پیارا دوستو ان قاسم واللہ یوتی رب تی تو ورہن وارو مصطفی آیا چو سبحان ان قاسم واللہ یوتی سب کچھ محبوب کریم دے کرے ملے تو ڈاڈیا جو سبحان ان اتے تیری دا فرمان کلا اسالکم علیہ اجر الا المبدت فی القربہ یہ خیال کا جو قران پاک کرے ماں تو کہو نبوت جو جو ہی جو اللہ یوتی ان قاسم اللہ یوتی اللہ دے تو اللہ عطا کرے تو او قاسم ان ما قاسم ویرانہ ویرانہ وارو ما ہے پر کلا اسلکم علی ہے جن الا المبدت فی القربہ تا کہ ملیو سب کچھ مجھے کرے لولا کلمہ خلقت الافلاک جے کرے مو جو نور حضرت آدم علیہ السلام میں ہو شیطان 600 سال نماز پڑھی انہیں جے جو نہ جھکیو تا انہیں جی نماز ہی قبول کانا تھی 600 سال حضرت آدم علیہ السلام سے امتحان آئے ہوں انہیں جنہیں 300 سال رکھو پر انہیں کے معافی کانا ملی بے حق محمد انتا کلی خطیتی پھر یہ جو واسطہ تھی مجھا مالکم کے معافی دے ہک دفعے چوڑا سا رب فرمایا آدم نانے دانے جی بھی معافی وری جنت بھی بی بی ہوا بھی وری معافی بھی پیارا دوستو ہکرو دفعہ بے حق محمد انتا کلی خطیتی وہ دو نبی جی نماز ہوں راڑیوں ہوں پر پھر یہ کھو سوا بیڑو نہ ترے ہو پھر یہ فرمایا تو کلا اسألکم علیہ اجرن الا المبتت فی القربا اللہ رب تو فرمائے چوپری لا نا کلا اسالکم تواں کے نتو سوال کیا نتو تواں کو اجر وٹان کلا اسالکم علیہ انہیں جلا جو کو تواں کے ماں دیا کو اللہ کو وٹھی اللہ عطا کرنے وارو ورہائن وارو ماں مصطفیٰ مجھے سل کے جو کو ملے تو انہیں جو ماں اجر تواں کا نتو وٹھو ڈاڈیاں چاو سبحان اللہ انہیں جو اجر تواں کا پر اللہ پر یا پر ایندی تپو ہاکاری ہو جائے یا ناکاری انہیں پر جکائے اللہ یا جملے کے ٹوڑی دیا جملے کے ڈاڑی ہاں چاہ جملے کے ہنے اتے اللہ تاہاں کو کچھ نہ جی ایم پروڈکشن ہنے جے کے گالا یا بڑے تو انہیں جمعہ دی دل میں سانے پاکی اسا ہی ہے چودہ سے شبر و شبیر یا نے فاطمہ شبر و شبیر یا نے فاطمہ تا قیامت تا قیامت صدقہ ان کا کھائیں گے ایک دن ہم سب مدینے جائیں گے مصطفیٰ نظر کرم فرمائیں گے ایک دن ہم سب مدینے جائیں گے ڈاڈیا جو سبحان اللہ دل کھلے جو سبحان اللہ ہنے انہیں میں بڑوں مسئلوں پیدا تو تھے ڈاڈیاں جو سبحان اللہ حسن امیر حسین سا محبت لازمہ ہے کلا اسالکم علی اجرن الا المبدت فی القربا سب کچھ مجھے کرے تو ملے پر ماں تا کو انہیں جو اجر نہ تو گرام مگر چاو سبحان مجھے بچن سا پیار کر اسا تا کھڑی ہی ہے تیرے سائی مائی نسل پاک میں بچہ بچہ نور کا تیرے نسل پاک میں بچہ بچہ نور کا تو ہے عین نور تیرا سب گھر نور کا نور والا آیا ہے نور لے کر آیا ہے سارے عالم میں یہ دیکھو کیسا نور چھایا ہے الصلاۃ والسلام علیک یا رسول اللہ السلام علیک یا حبیب اللہ السلام والسلام علیک یا رسول اللہ السلام والسلام علیک یا حبیب اللہ نور والا آیا ہے نور لے
लेकर आया सारे आलम में ये देखो कैसा नूर छाया है। अस्सलातु वस्सलामु अलैका या रसूल अल्लाह, अस्सलातु वस्सलाम अलैका या हबीब अल्लाह। फिर सा नूर वाला आया है नूर लेकर आया सारे आलम में ये देखो कैसा नूर छाया है। अस्सलातु वस्सलामु अलैका या रसूल अल्लाह, अस्सलातु वस्सलामु अलैका या दादा जो सुभान अल्लाह। तेरे नस्ल पाक में है बच्चा बच्चा नूर असा जे आलमन जो यो चवन है। चो सुभान अहमद रजा खान साहब, चो सुभान। तेरे नस्ल पाक में है बच्चा बच्चा नूर का, तेरे नस्ल पाक में है बच्चा बच्चा नूर का। तू है ऐने नूर तेरा सब खराना नूर का, नूर वाला आया है नूर लेकर आया है सारे आलम में ये देखो कैसा नूर छाया है। अस्सलातु वस्सलामु अलैका या रसूल अल्लाह, अस्सलातु वस्सलामु अलैका या हबीब अल्लाह। प्यारा दोस्तों प्रहीब दो इम्तिहान कहो मुझा प्यारा दोस्तों हाने तिनी सा मोहब्बत लाजमा, हसन पाका सा मोहब्बत लाजमा, हुसैन पाका सा मोहब्बत लाजमा। अल्लाह ला ऐलान इयो ता हसन मीर हुसैन सा प्यार करबो तो सुन्नी कर दाजा दाजा जो सुभान अल्लाह दिल खोले जो सुभान अल्लाह। हसन अमीर हुसैन सा केर प्यार कदो जी, हसन अमीर हुसैन जे बच्चन सा प्यार केर कदो ओ हिए चंदो हिए किया। तेरे नस्ल पाक में है बच्चा बच्चा नूर का, तेरे नस्ल पाक में है बच्चा बच्चा नूर का। तू है ऐने नूर तेरा सब घराना नूर का, नूर वाला आया है। महबूब के बचड़न से मोहब्बत करना जोर से चो महबूब करीम को पुछो सही सरकार रहमत अलमीन अवजा बच्चा क्या सुनो पान फरो मुझा बच्चा कुरान पाक को जुदा ना हाने तुझी मर्जी आ पर गाल अदा हिकड़ा चौंता तो माजला यजीद में हकते हो माजला माजला चौंता हुसैन पाक हकते न हो तुझी मर्जी आ। बस प्यारा दोस्तों असा इहो अर्ज कंदासे त अदा महबूब जे बचरन जो दर वठ, महबूब जे बचरन खा सवाए तुझो एड़ो न तरंदो। हाणे ॿुध, हिकिड़ा चवनि था त माज़ला इमाम हुसैन पाक हक़ ते न हो, माना इहो हुसैन पाक सरदार जो दर हिकिड़े जो छॾे हिकिड़े जो छॾे त ॿियो प्यारा जो राज़ी न थींदो। पर वरी ॿिया चवनि था त इमाम हसन पाक हक़ ते न आहे, अमीर मावी खे हुकूमत छो लिखी ॾिनई। हाणे प्यारा दोस्तो इहो बि वरी इमाम ते एतराज़ करणु इहो बि जेको आहे त दर छॾणु। तंहिंजे करे अर्ज़ु इहो आहे अलीअ जे बचड़नि जो दर न छॾ मिछड़ा। इमाम जीअं करे जो इमाम हक़ जो आहे, हक़ जी ॻाल्हि जेको करे थो सुभान इमाम हक़ ते चओ चओ इमाम ॾाढा चओ। पर जे दुनिया सॼी चवे सिज बीठो आहे, पर जेकॾहिं हक़ जो इमाम फरमाए त इहो सिज कोन्हे असां सुनी चवंदासीं कोन्हे। मुंहिंजा प्यारा दोस्त तंहिंजे करे हसन पाक जो दर बि सुनीअ खे आहे, छो त के माण्हू हसन पाक जे बचन खे गारियूं था ॾियनि दस्तगीर खे नथा मञनि उन्हनि जी मर्ज़ी अदा आहे। महबूब जा बचड़ा वेठा आहिनि दस्तगीर जा बचड़ा आहिनि, इन्हनि खे जे न मञींदासीं हाणे विलायत अलीअ जे दर ते मिलंदी कंहिंजे तरह त ॾाढा। हा के चवंदा आहिनि अली उल वली अला
बाबा असा जो कोई एतराज कोने भली पर असा अली नु वली अल्लाह ने चंदा से असा चंदा से अली शान साहिब विला विलायत जेको अली जे दर ते खैर पनण ई सो वली थी माना अली जे दर जो गदागर वली आऊं पर मंजूरी ई थी दी मथे पो वेंदो हिसाब किताब प्यारा दोस्तों अग में हसन अमीर हुसैन वटि हसन सोना मां हुसैन पुछा थो हे तो के मने तो न मुजा भा मुखे न मनी दो जे तो के न मनी दो हसन पाक त मां भी तरह ते अचनो न दीदो मास हुसैन पाक फरमाई दो त तो सरदार ई है न जन्नत अल हसन वल हुसैन सैयद शबाब आले जन्नत विराए सरदार दीदा है चो सुभान अल्लाह पर हुसैन भा जी अदा भला ही तो जा तो सा प्यार करे तो इल्म में मदद फिल कुर्बा नबी के ऐलान के काबू आ न भा मां हुसैन के न तो मने जी तो के सोना न तो मने तो मां भी दर पे अचण हाने असा ना चली दा जो नाने जे दर दे का दवे दो शबर ओ शबीर के नाना है वो शबर ओ शबीर के कदे कदे खैबर जो गाली कंदा आयो बदर जो गाली कंदा आयो अवा त बुधो वो खैबर पर अब्दुल काल शाह जो निगर मुसा गड हो जदे बीदा चा चा सुभान अल्लाह खैबर में भी गड हो प्यारा दोस्तों बदर में भी गड चा सुभान अल्लाह ओ दवाई जाए ते भी गड खंदक वाली जाए उन जाए ते भी गदा जाते जाफर रजी अल्लाह ताला अना जा बई गदा महबूब करीम जे दावत पाक जे टाइम ते बई शहीद किया बेचारा फौत किया करीम दुआ घुरी प्यारा दोस्तों पई उठी करीम सा गड खादो जेका दावत में बकरी कुठी उने जे प्रिय फरमा हडा गड जो हडा जो गड थिया दुआ जो प्रिय घुरी उने वाले कुआ ब कन छंडी दी वई चौ सुभान अल्लाह उआ जगह में अब्दुल का साहब चौ सुभान शबर ओ शबीर के नाना है वो शबर ओ शबीर के नाना है वो अपने नाना से हमें मिलवाएंगे एक दिन हम सब मदीने जाएंगे मुस्तफा नजारे करम फरमाएंगे एक दिन हम सब मदीने जाएंगे दादा जो सुभान दिल खोले सो सुभान अल्लाह हण गाल बुदो हसन मीर हुसैन नढड़ा एकड़ो मामू वट गुलाम आयो चे सोना मामा महबूब करीम वैस हजरत अली सोने सा मिलन सो छाज चमचा हसन मीर हुसैन जो पीघो लुडे थो पियो पर लोडण वारो कोई कोने और लुडण में घटाई का नथी थे हेदो जो दिसे हेदो जो दिसे अदा साजन सरदार जे कढायो उए इए नाहे ने उनन सा प्रिय जो पा प्यार किया इंजे में लुडण में घटाई का नथी अचे मुजा प्यारा दोस्तों हाने जड़े घटाई नथी अचे हैरान भी नहीं चलियो वनी प्री रहमत वाले आलमीन के दरबार में उसके साईं हैदर करार जे कचहरी में नंदड़ा शाहजादा हसन मीर हुसैन पिंगे में सदा प्या लुटण वारो नजर ही कोन आयो पर लुटण जी वरी स्पीड ही घट कोन नजर आई करीम रहमत वाले आलमीन फरमायो मुजा गुलामो आसमान मां रब पाक मलाइक मोकली दो जमीन पे पर उन मलाइक में के हुए हुंदन जिन ते मुझे बच्चन जी ड्यूटी रखेल हुंदी आ दाढ़िया जाओ सुभान अल्लाह उन जे पिंगे लेण वाला केरो आ मलाइक हा तू मता चली त रुली विया बाद अल्लाह बर्बाद किया ते जिया न शाह हस्त हुसैन बादशाह हस्त हुसैन असान जे लाए त बादशाह हुसैन शान शाबी हुसैन दाढ़िया जो सुभान दीन हस्त हुसैन दीन पनाह हस्त हुसैन असान जिला दीन भी हुसैन आ ता असान जे दीन जिला पनाह हुसैन सरदार के नदा दे दस वाह शेर का बच्चा सिर पे चाहिए
سرداد نہ دادے دس ہتھ پکڑ دے چھو یزید یزید شرابی ہو یزید یزید بے نمازی ہو ان بے نمازی کے ہتھ ہتھ ہو دے دادیا جو سبحان اللہ دل کھولے چھو سبحان اللہ سرداد نہ دادے دس درے دس یزید حقاق بنا ہے دا ہے ڈاڈیا سبحان اللہ تو چو نا سر پاک نہیں تھی پلیت کے ہاتھ میں ہاتھ نہ دی رہی موجا پیارا دوستو یہ پیارا دوستو یہ نہ چندا کہ تو حسین پاک لٹ جیو پر یہ نہ یزیدی لٹ جی ویا چو یزیدی پھر جی ویا یزیدی پٹ جی ویا لٹ جی ویا برباد یا حسین کھٹی ڈاڈیا چو حسین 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 کھٹیو ایو چھو نہ کھٹے خود ایکڑے دی کپڑا کول عید جو دیا حسن میر حسین ننڑان حویلی پاگتیا تا جی جن اما سائن جی پٹ اما سائن محبوب کریم جا غلام آیا نماز تے صاف نواں کپڑا پائے ہانے اتا کے بھی جلدی کپڑا پائے عید نماز جو ٹائم جو بھی جوا جلدی کہو اتا ما اسا نماز تے حسن سن اما جلدی کرے اسا ایدا کپڑا امام حسین اما جی جلد جلدی کر چا سن یہ محبوب جا بچڑا دعا کرے تو پانے نانے دادے دے مسلے کے جو ہی وسائند سنن جی دل تھری پا دیا ڈاڈیا جا سبحان بس یہ جی جل اما پٹر ہانے اما جی جل لٹا کان کپڑا مبارک ٹھرا ہانے متا رسی پے حسن صاحب یا حسین پٹر تما ہر اگل پانے نانے سا کدا ہڈی کیا تا آیا وری ننڑا شہزادہ اچن تھا نانے جی نانا سائیں جلدی کر نماز جو ٹائم تھیو بھی جو اساں کے نوانا تا کنن کپڑا دیو تا لو نی نماز دے ہانے کپڑا کا تھو بازار تے بند تھی وئی مہو جو غلام بازار بند تھی وئی اگے اگے دردی ہتھ تے لٹا سے بسا ہوا تو جا شہزادہ ہوا تھی جے کو نہ منے تے نہ منے حسن پاک دے غلام بھی تو حسین پاک دے بیا سوچیندا رہندا یہ کیہ تھیندو تے حسن پاک سردار تے حسین پاک سردار تو سنی حسن پاک جو غلام دے بچن جو غلام ہاں حسین پاک دے ڈاڈھا چاو سبحان اللہ نانا سے کپڑا ہانے کپڑا سے کتو بازاری پتی ہوئی غلام سب بیٹھان سرکار جل تھوڑو یہ خیال فرمایو رب سے فرمایو بھج جبرائیل یہ کون فرمائی تے نماز جو ٹائم تھیا محبوب کریم کے وجی چو تے جلدی کر نماز پڑھو ننڑن کے چھڑیو نہ نماز پری ادا تے ہن دا پیار بھی ادا تھی ڈاڈھا جو سبحان اللہ پری صرف اتا کے لولا کلمہ خلق الافلاک تیری تو کھے پیدا نہ کیا تو کچھ بھی پیدا نہ کیا وما ارسلنا کلا رحمت للعالمین رحمت نہ ملیا تو کچھ بھی نہ تھیا رب پاک سب کچھ چاہے تو پاجے پریے دے کرے پر مابو فرما کلا سنو کما دئی اجر نہ الا المدد فی القربا تا کو کچھ نہ تو گرا مگر گرا تو مجھے بچن سا پیار ہے پیارا دوستو صرف پریے اسا کے نہ چھڈنا ہانے کپڑا پیارا دوست تیز تھی خدا جی قدرت جو شان ہے اعزاز علی شاہ باد کا انہی مل رب پاک جبرائیل کے موکلو جبرائیل کہ دنیا جو بازاروں بند تھی وے تا سر میر حسین جو جنت واری بازاروں دا ہے میرا جے اچھا اتہاس تے منے چھجا نہ چاہی تے حسن میر حسین دی محبت اسا کھئی ویندا ان دا عاشق اسا ہو پر ایا یاد رکھو تے جنت جا سردار ایہ دی ہتے سردار کرے منے جے منی دے تو تے بھی سردار دی غلامی میں ہو دے خود حسن میر حسین دا پیار نہ ہوندا نہیں پر معراج واری رات محبوب مصطفی فرمایو جڑے کندھ پاک یہ گردن جھکائی دستگیر سونے جے روح پاک کریمن بئی قدم پاک رکھی معراج واری رات پان فرمایا غوث اعظم مو جو قدم توتیا تو جو ہر ولی دی قدم ڈاڈیا جو سبحان اللہ
روزے دھریے میں پانچ ملفوظات میں بھی لکھو پیارا دوستو تو غوث آدم کیوں قیمت تھی سکے جو تو غوث آدم دستگی رکھے پریے سڑیو ڈاڈھا چو سبحان اللہ تفسیر میں پیارا دوستو یہ پیو اچے تو پریے رحمت للعالمین پانچ بچے کے غوث آدم چو سبحان اللہ دل کھلے چو سبحان اللہ بہرحال مجا پیارا دوستو حسن میر سا محبت ہوندی حسین پاک سا پو وری بئی فرمائیندا تے پٹر عبدالقادر جی نانا جی دادا ہانے اساں پاس کیو تزن ہانے مہر ہانے تھپے کو سوا کم نتی دو قدمی ہاڑے اللہ رحمت تے کلے بنی اللہ ہر علی کے مدد ما دستگیر جو قدم ہاتھ تے تا اسا جی عالم دی یا فتوا ہے جن تفسیر لکھا ہے ان چا جوسے آدم امام تو کا بن کا جوسے امام تو کا متقی جو امام حسن دا بچا دی امام سنن دل حسین پاک دا امام حسن پاک دے بچن کے تو امام نہ کرے من تن من حسین پاک دے امام کرے نہ من تن من سنی چوتا اسا جا امام آئے غوث آدم امام تو کا بن کا غوث آدم اچھا جی عالم روزے دھری خدا فرمان پڑھی رچو احمد رضا خان کھائی جو کہ پیارا دوستو سنن جے یہ پیارا دوستو کتاب لکھی اگے او آندان تا اسا جا سردار احمد حسن میر حسین انہاں جا بچہ ہر دل سے جو سے آجم امام تو کا فن کا جلوے چانے قدرت پہلا خون سلام مصطفیٰ رحمت پہ شمع بز میں ہدایت تیرا کون سا نام مصطفیٰ جانے رحمت پہ دستگیر سورے فرمایا مجھو مرید اونہ میں ہو جی ماں دستگیر اوبھر میں ہو جا راڑ کرے سڑ کرے دھک نہ دیا دیا دل قاتل میں رہا بابا تمام دستگیر جو شان ودھائیو تھا اللہ مارے دستگیر بارہن سال جو بیڑو تارے یر تا تا جھیڑو لگرائے چلیو چے وہ دستگیر جو شان تھا اللہ کو متھے کرے چلیو اللہ مارے دستگیر جیارے اللہ اندھو کرے دستگیر سجو کرے اللہ بوڑو کرے دستگیروں لگے اللہ کو کنوچی دے تا تا سن سنج سنج کرے چلی تمام تا دستگیر جو شان متھے دا گئے نا نا اسا جو یو شان متھے کرنا ہے قرآن پاک میں اللہ بان جو شان آہے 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 پیارا دوستو قرآن پاک کے کھولے تو تجھے دے میں جے کرے پیارا دوستو یا گال بہے ہے تو صحیح ہے یہ نہ بہے تو بھی صحیح ہے اکلو کو لکل میں تین ہے حیاتی تو ہی ہے فان کو کفی ہے بیمین تو ہی رہی ہے جن اللہ وہ ابرے لرنما بل ابرا سوا وہ یل موتا بے جن اللہ وہ وَا وَنَبِيُّكُمْ مَا تَعْتَقُونَ وَمَا تَدَّعُونَ فِي بُيُوتِكُمْ إِنَّ فِي ذَلِكَ لَآيَاتٍ لَكُمْ إِن كُنتُم مُّؤْمِنِينَ دل کھولے تو سبحان لیسا کھائے جیارے رب مارے رب سجدو وری نبی کے دا ڈاڈھا جو سبحان اللہ پیارا دوست کنک سال شیطان نے ماد پڑی فائزہ سوئی تو من فقط تو فیہ ملوی فکو لہو ساجدی فسجد الملائکہ تو کلو من اللہ ایمیس اب آئین جبون ما ساجدی وعلا یا ایمیس مالک اللہ تکو باتی وعلا دما کل آسد لے بشر خلق تو کل ظالم نے ہمیں مسمر وعلا فرحب منا فائنک رجیم ما ان علیک لعنت الا یوم الدین نبی جگہ پیارا دوستو یہ چونتا ساہے بھی اللہ مارے بھی اللہ یارے بھی اللہ کھارائے بھی اللہ پیارے بھی اللہ اسا منجوں بھی میرے لیے اللہ ہی کافی ہے پر رب پاک اور یہ قانون بٹھائے چلے
فائدہ سبئی تو ون وقت فیہ میں روح ہن کے ٹھائے بیا پا جو روح ان میں پچا فقول ساجدی ہن جی اگے سبئی سجدے میں کرپو فسجد الملائکہ تو کل ہم اجمع سبئی ملائکہ ہن جی اگے سجدے میں کرپیا الا ابلیس مگر ابلیس سجدو نہ کیو مجا مالک اچو تو دینو ہت تو دینا پیر تو دینا میرے لیے اللہ کافی ہے ان نبی مکے چھا دینا نے دچو ونجا تا ہنے پیارا دوست الا ابلیس ابلیس سجدو نہ کیو نماز چھل کھالی اے ایڈو پڑلو جو ملائکہ کے تخت تے رہی سب نبی کے پیارا دوست ایک دفعہ وہ بشر شری 600 سال نماز برباد چے وہ ادب ضروری ہے جن جو سب کو کھاؤ جو ادب ضروری ہے تو سبحان اللہ 600 سال نماز پوری نماز تدھے قبول تھیا جدے نبی جو ہانے سجدو جائز نہ ہے پر پریے دی صلاۃ پیارا دوستو ڈاڈیا جو سبحان اللہ دل کھولے جو گل کیڑی تے بیا سی ہا کپڑا سہی متا یاد اسری ہو گیا ڈاڈیا جو نا سبحان اللہ منجا نانا یاد آلی تھکڑی پیا ہو سمجھا جی ڈاڈیا جو نا سبحان اللہ نانا کپڑا مجھے بھی طبیعت ٹھیک نہ ہے تھکاوٹ بس تھوڑو ٹائم عرض کرے پھر معافی وٹھنا سے ڈاڈیا سبحان اللہ چوندو بس ائیں نانا سائیں کپڑا تھوڑو سرکار دے نبیاں دا خیال فرمایو رب فرمایا جبرائیل ونجو جے ہے بازارو بند تھیو نبی دے غلامن جو محبوب دے بچن جو غلامن جو تب ہن پتہ تا حضرت دے حسین دی کھلیا نہ نا بابا گا آیا ہے تو حسن پاک جو حسین پاک جو مفتی صاحب بیٹھان ایڑا نورانی بگاہا جو ہے سج بھی پھر شرم آئے پر ماں ہوئے جا غلام ہی ہے جو نسن آہا جنہ اکھوں ہی نسی رہ سکتے ہاں حسن پاک یہ سمجھے بچن جلائے کہنے بچن جلائے لگتا ہی نہ آیا حسن سوڑا جینا نہ ہے تو جو جوڑو ہے حسین سوڑا ہے تو جو تو حسن پاک جنت جو بگو تھوڑے سے حسن تو جا سردار ابھی بیا نہ بنی مو تے کتابن میں یہ پڑھیو ابین جا قد ودندا سال میں حسن میر حسین جو مہینن میں وری یہ بھی مو ڈٹھو تے جیے جو قد پاک ودندو ہے تو جو مبارک بو ودندو حسن پٹرا جینا نا اچے تو جو جو حسین جینا نا اے تو دسی حسن پاک فرمائے تو نا نا جنت دے بگے نا نا ہے مجھے نہ کھپے تو حسین پاک نا نا ہے مجھے نہ کھپے او تجھے سردار جاگ رتھی نا نا ہے نہ کھپے پٹر ہیڑو بگو کہیں جے بچن نہ آئیو حسن سڑائے تو دسو دسی کوئی کون تو تگے دسی لڑی یہ دا آچوں ہے چکن مجا غلام ہے تو جو جو نا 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 کہ بل تھا کھپے نا نا سائیں مکھے ساو کو کھپے حسین پاک کو نا نا سائیں مکھے داڑو وگو کھپے بس کریم فرما جبرائیل پانی وچ بس یہ پانی ما رحمت جو ہتھ پھیرا رحمت اللہ یہ پٹرا سر کڑو وگو کھپئی نا نا ساو انا زبان مبارک وہ ساو تو ساو تھی وری ہڈو نا نا داڑو کو داڑو تھی رگو زبان پاک جا سبحان اللہ شبرو شبیر کے نانا ہے وہ حسن میر حسین غزا کون تک ملندی تو ونو سار دن کو سوا کون تک ملندی ابو بکر صدیق کو سوا کون میں فرمایا مجا ستارہ جو تاری ستارہ جتھی ملائی تو ونو نی جاؤ سبحان اللہ دل کھولے جاؤ سبحان اللہ بس ہی تھوڑو عرض کرے پر دعا پنا تے پیارا دوستو حسین پاک جڑے سر مبارک پیارا دوستو شہید کیوں کرے اونے مر امام حسین فرمایو شمر یہ دوں کھنجر کو نہ ورتا چھو تے جی دل امر چمڑی دی اے دو نانے سائیں چمڑی دی نہ باقی ماں جکو محبوب کریم اگ میں فرمایا حسین شہید ہندو ایو موجو اج پورو تھی ہندو ہانے تو پرے تھی تو پاجے پیسے دی لالچ پوری کر ماں پاجے نانے دی امت چھڈان دی لالچ پوری کر سر پاک سجدے میں رکھو
جڑے شہید تھیا خدا تو جانے امام حسین ہیں بی بی حاضرہ سائیں نبی نہیں ولی ہی حضرت اسماعیل علیہ السلام کے سمارے صفا مروہ جبل تے چڑھی رگو پانی ڈٹھو ہی کو بھی کتاب کون حدیث ماں ثابت تھی تو رب مجھا پانی دے نہ رگو ڈٹھائی تو ولی دے بچڑے کے قدمن میں رب پاک پانی دے تو حسین علی مقام سے حاضرہ پانی اچھڑ میں کیڑی دیر تھیا پر سرداروں کے امتحان پاس کرے نانے جی امت چھڑائنی ہی جیے سر پاک سجدے میں رکھوں حسین پاک آسمان دے دسیا خدا تو جانے پانی دے کرے تے پانی ملے پر می وسو وسو بھی جیے حسین پاک دی شہادت تھی انہیں محل ککر پیارا دوستو تاریخ کھولے تو انہیں من ککر چھائی جی گیا انہیں من می بھی وسو پر اج پانی جو می نہ وسو اج حضرت دوستو مجھے دوستو وہ لگو بیتن کے لگو